الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فقد قال الله تعالى في شان حبيبه مخبرا وآمرا بسم الله الرحمن الرحيم فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم العمين امدادكم عذرا جوغم آزادكم در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر گنج بخش فیض عالم مظہر نور خدا ناکسارا پیر کامل کاملارا رہنما خواجہ امیر الدین ولی قطب عالم پناہ بحالے غریباں ہو خدا را یکنگا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما مل کے بڑی صلاة و سلام علیہ تو اٹھ کے ادھر لے آجائیں اتھے آجائیں صوفی صاحب تسی تھوڑا پیچھے ہو ادھر لے پاسے آجائیں تھوڑا پیچھے کروں حضرت صاحب تھوڑا پیچھے ہو تھوڑا دے رستہ دے سمجھو صلاة و سلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ و اصحابکہ یا سیدی یا حبیب اللہ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکت ہدیہ درود و سلام دا نذرانہ عرض کرنے تو بعد واجب الاحترام معزز علماء کرام نعت خانان شریف بیان بانیان محفل نقیب محفل آج دی پکیزہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ہر سال دی طرح اس سال بھی آپ باب دے اس علاقہ دے اندر انعقاد پذیر ہے جس دا اہتمام مکرمی و محترمی پیر شاہد سونا صاحب اور دیگر جتنے بھی اندر وفاقہ اللہ کریم سارے نکابش نو قبول فرمائے آج دی محفل پاک نو ساڑھے واسطے بخشش دا سامان بنائے اور اس پکیزہ ذکر پاک دا صدقہ اللہ کریم آپ دی لخت جگر آپ دی بیٹی عائشہ نو اور آپ دی والدہ نو صحت کلی عطا فرمائے وقت چکے کافی خاصا بیت گیا میرے بعد پیر صاحب دا خطاب بھی ہے پیر صاحب دے نال حضور قبلہ حافظ مشتاق احمد سلطانی رحمت اللہ تعالیٰ لے اونا دے لخت جگر اونا دے صاحبزادہ وہ بھی تشریف فرمانے اونا دا بھی خطاب ہے تو منو ایتھے آکے پتہ چلیا کہ مغرب ٹائم دے وہ تشریف لے آ چکے ہیں تو میں چکے گھر دا بندہ تے میری طبیعت ایک ہفتے تو نساز ہے تے اے منو بزاتے خود منع کر رہے ہیں کہ محفل دینا جاؤ ریسٹ کرو تے آج بھی یہ نہ ریسٹ دا کیا لیکن ہون تھوڑی دیر پہلے فون کر کے کہنے پاویں تھوڑی دیر ہی آ جاؤ تے تھوڑی دیر دا مطلب صرف تھوڑی دیر ہی ہے بس میں چند باتاں احباب نہ کر کے بات نو سمیٹنا ہے بلا تخیر میں بات نو شروع کران قرآن مجید فرقان حمید دی آیت کریمہ تلاوت کی تھی خالق کائنات نے فرمایا فلا و ربک ترجمہ کیے کہ میں محمد دے رب دی قسم ہے لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ادوں تک کوئی ایمان والا نہیں ہو سکتا جدوں تک زندگی دے ہر معاملے چ تانوں اپنا حاکم نہ مننے اے حبیب پاک صلی اللہ علیہ وسلم نو مخاطب کر کے اللہ فرمایا کملی والے میں نو تیرے رب ہون دی قسم ہے میں انہوں ایمان والا مندہ ہی نہیں جڑا تینوں حاکم نہیں مندہ جیڑا تینوں حاکم ابتدائی گلہ ذرا محبت بریاں سن لو
اسی لوگاں بھولے پالے اسی انہاں لوگاں دا ایمان منے ہیں جنہاں بسترہ چک کے گلی گلی جا کے لوگاں دی ایمان دی ڈانڈ لائی ہے اسی کہنے ہیں ویکھو نا جناب انہیں داڑھی بڑی سونی رکھی ہے جبا کبا بڑا سونا پایا ہے بندہ پکا مومن لگتا ہے لیکن ایک ہوندہ ہے عقیدہ تے ایک ہوندہ ہے طریقہ طریقے دی معافی ہو سکتی ہے عقیدے دی معافی نہیں ہو سکتی مثال دے طور تے طریقہ کی ہے داڑھی سنت دے مطابق رکھنا سر تے امامہ شریف پانا سنت دے مطابق کپڑے پانا کنگھی لا لینا مسواک رکھ لینا اے ہو گیا طریقہ عقیدہ کی ہے عقیدہ ملتا ہے حضور دی محبت نال عقیدہ ملتا ہے حضور دی محبت نال ابو جال دا طریقہ ہے سی پاگ بندا سی داڑھی رکھی سی کپڑے چٹے چٹے پا کے مکے دیاں گلیاں چ پھردا سی پر وہ کل بھی لانتی سی اج بھی لانتی کیوں ابو جال دا صرف طریقہ سی عقیدہ نہیں سی سبحان اللہ پر ایک میرے نبی دا غلام ہے رنگ دا کالا سی دند لمبے سن ہونٹ موٹے سن خاندانی غلام سی بکریاں بھیڈاں دے کھلار کے بیچیا جاندا سی زور دی نماز دا ویلا مکہ فتح کیتا حضور فرمایا بلال کتھے بلال حبشی آگے فرمایا کعبے دی چھت تے کھلو کے اذان پڑھ کملی والے کے پاسے چودھری ہے پگ چنگی ہے جُتی چنگی ہے کپڑے چنگے نے فرمایا او دا صرف طریقہ ہے عقیدہ کوئی نہیں بلال نو کعبے دی چھت تے تاں چاڑھیا ہے بلال دا عقیدہ بھی ٹھیک ہے بلال دا طریقہ بھی ٹھیک ہے سبحان اللہ جتر ہے پتہ لگا مصطفیٰ کریم دی بارگاہ چ قبول ہو یہ جدا عقیدہ بھی ٹھیک ہوئے تے جدا طریقہ بھی ہر داڑھی والا مومن نہیں ہوندا ہر پاک والا مومن نہیں ہوندا مومن کون ہے مومن دی سادہ دی تعریف ہے نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا او بندہ ایمان والا ہے جڑا مال جان اولاد کائنات دی ہر چیز نالوں ود کے میں محمد نہ پیار کرے اللہ فرمائے کملی والے میں انہوں مومن نہیں مننا جڑا تینوں حاکم بولو جڑا تینوں حاکم اچھا انہوں پہلے جملے دا لطف لینا ہے جدو اے گل کرن دی باری آئی تے پہلے فرمایا فلا و ربک منو محمد دے رب دی قسم اچھا رب صرف محمد دا ہی ہے آدم علیہ السلام دا رب موسیٰ علیہ السلام دا رب عیسیٰ علیہ السلام دا رب ابراہیم علیہ السلام دا رب اسماعیل علیہ السلام دا رب 1,24,000 کم و پیش انبیاء دا رب بلکہ ساری کائنات دا رب اے نہیں آندہ منو آدم دے رب دی قسم ہے اے نہیں آندہ موسیٰ علیہ السلام دے رب دی قسم ہے اے نہیں آندہ عیسیٰ علیہ السلام دے رب دی قسم ہے اے نہیں آندہ ابراہیم خلیل اللہ علیہ السلام دے رب دی قسم ہے جدو آئی نا قسم دی واری فرمایا فلا و ربک منو محمد دے رب دی قسم ہے اللہ صدقہ یا اللہ وجہ کیے ساری کائنات دا پروردگار ہیں آئیے پہلے قرآن پڑھئے رب کی دا کدہ ہے تو اللہ کریم نے فرمایا سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین اللہ نے ارشاد فرمایا میں اور رب جڑا رب العالمین آسمانہ دا پروردگار زمین دا رب آسمان والے دا میں رب تے پروردگار میں آدم علیہ السلام دا رب موسیٰ علیہ السلام تے عیسیٰ علیہ السلام دا پروردگار ابراہیم علیہ السلام دا میں پروردگار اسماعیل علیہ السلام دا میں پروردگار 1,24,000 کم و پیش انبیاء دا میں رب تے پروردگار عرض کی دیا اللہ اے نہیں کہہ رہا میں آدم علیہ السلام دے رب دی قسم ہے یا اللہ اے بھی نہیں کہہ رہا میں ابراہیم دے رب دی قسم ہے اے بھی نہیں فرمایا میں موسیٰ دے رب دی قسم ہے اے بھی نہیں آکھیا میں عیسیٰ دے رب دی قسم ہے یہ بھی نہیں آکھیا میں عالمین دے رب دی قسم ہے رب ساری کائنات دے پر جدو قسم دی باری آئی فرمایا فلا و ربک منو محمد دے رب دی قسم عرض کی دیا اللہ وجہ کیے عباد قدرت آئی انجتے میں ساری کائنات دا رب العالمین عالمین دا رب ہو گئے نا ناز نہیں آیا جنا یار دا رب ہو گئے ناز آیا
یار دا رب ہو کے ناز آیا اللہ یار دا رب ہو کے ناز پیا کر دائے یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری کیا بات ہے جدا جدا یقیدہ میرے نبی دی کیا بات ہے ہاتھ چک کے میرے نال پڑے یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری کیا بات ہے رحمت دو جہاں ایک تیری ذات ہے اے حبیب خدا تیری کیا بات ہے ساری کائنات دا رب تے پروردگاراں پر میں فلاغ رب کی کتا کہنا منو یار دا رب ہو کے ناز ہی بڑا ہے منو یار دا رب ہو کے ناز ہی بڑا ہے پر میں کملی والے میں انہوں ایمان والا نہیں مننا جنہیں تینوں حاکم نہیں مننا انہوں سادہ جی گل کرا جیڑیاں شانہ رب نے سارے نبیان نو وکھو وقت دیتیاں 1,24,000 کا مپیش انبیاء ہے وہ ساری شانہ کٹیاں کر کے تے ایکو بار اپنے یار نو دے دیتیاں جنیاں سارے نبیان نو وکھو وقت دیتیاں وہ ساریاں ایکو بار اپنے یار محمد نو عطا کیتیاں کیسے کمالات کا مالک بنایا اللہ نے یار نو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں حضور دے غلام جناب حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ آپ دے گھر آگے مہمان پرونے آگے تے اپنے خادم نو فرمان لگے لیا بھی دسترخوان لا تے پرونے نو روٹی کھوائیے خادم جا کے دسترخوان لے آندا تے این کر کے بچھایا نا تے دسترخوان سی تھوڑا میلا حضرت انس فرماتے نے میلا دسترخوان چکی ہے انہیں حضور حکم ہوئے فرمایا او تندور پہ بلدائی انہوں جا کے تندور چھپا خادم نے پڑھیا دسترخوان تے جا کے تندور چھپایا تے قریب کھلو گیا مہمان سوچی پہ گئے چنگی بھلی روٹی لگی سی نا دسترخوان ہی ساڑ کٹے ہے پر وہ پرونے بے صبرے نہیں سن وہ ویندے سن پہ کہ تندور چھپان دی ضرور کوئی حکمت ہوئے گی تھوڑی دیر بعد خادم نے کنڈی پائی تے دسترخوان و تندور چو بار کٹیا تے دسترخوان لیٹا پہ ہمارے چمکا پہ ہمارے لاٹا پہ ہمارے میں دسا لگا کمالات مصطفیٰ کی نے دسترخوان پہ چمک دے کون ہے دیوالی دے ولامو خادم نے لے آکے بچھا دیتا بچھا کے اوپر کھانا لا دیتا جدو کھانا لا گیا جناب انس نے فرمایا کھانا کھا لو مہمان کھانا نہیں کھا رہے نبی دے نوکر جناب انس فرمایا کھانا کیوں نہیں کھا رہے مہمان کے لگے لجپالا اسی حیران ہوئے آگ بل دی آگ دی اندر دسترخوان پا کے باہر کٹ لیا آگ نے ساڑے کیوں نہیں جناب انس فرمایا حیران ہونے والی گل کوئی نہیں آج تسی پدونے بن کے آئے ہو ایک دیاڑی آمینہ دا لال بھی آیا سی آج تسی مہمان بن کے آئے ہو ایک دیاڑے کملی والا بھی آیا سی یہ دسترخوان میں نبی کریم دے سامنے بچھایا میرے نبی نے کھانا کھا کے ید اللہ والا ہاتھ دے نال صاف کر دیتا میرے آقا کھانا کھا کے چلے گئے انہیں جدو بھی میلا ہو جاتے میں بالدی آگے چھپا کے کٹ لینا دسترخوان نہیں سڑدا اتوں میلی سڑ دی دسترخوان نہیں سڑدا اتوں ارے بولو اتوں اچھا بھی انہوں پڑھے لکھے پڑھے بنیاد دے تناب بندے بیٹھے ہو نبی پاک علیہ السلام آئے سرکار کھانا کھاتا دسترخوان ہاتھ مبارک صاف کیتے حضور چلے گئے
اے نبی پاک جاندے نہیں سن کہہ کے گئے کہ جدوں میلا ہو جائے تے اگ وچ پا لیا کرے. اے سرکار جاندے کوئی نہیں فرمایا کہ میں ہاتھ لا چلے ہاں جے میلا ہو جائے تینوں اگ وچ پا لیا کرے. اے سرکار کوئی نہ فرمایا. اے غلام دے اپنے عشق دی گل ہے. سبحان اللہ. صحابی جاندے نبی دی قدر کی ہے. صحابی جاندے نبی دا مقام کی ہے. وہابی نہیں جاندا. صحابی نو پتہ ہے مقام نبوت کی ہے. ایتھے نبی پاک علیہ السلام دا ہاتھ لگ گیا ہے. یہ تے ساڈے تندور دی اگ جنوں ہاتھ محمد دا لگ جائے انہوں دوزخ دی اگ بھی نہیں ساڑ سکدے. جنہوں ہاتھ کملی والے دا لگ دے انہوں دوزخ دی آگ بھی. میرا دل کردہ میں صحابی رسول تے عشق دا رنگ حضرت سخی سلطان باہو کو لو پوچھ کے آوا تو آری بانے سلطان فرماتے نے ایمان سلامت ہر کوئی مانگے تے عشق سلامت میرے دل نو غیرت ہوئی جس منزل تے آیا عشق پہنچاوے ایمان نو خبر رکھی کامل باہو کہ میں ایمان تے اندروئی ہوں. میرا زندہ اللہ غنی. چلو سبحان اللہ بولو. ایک حدیث پاک پھر سنا کے گل سمیتی ہے. انج نہیں اونچا جا بولو. آج میرے تے پابندی نہیں. آج میں بیمار ہوں. انہیں تے ہر سال پابندی ہوندی ہے تو مولوی آکا میک پڑھا کر لگتا پیر شاہ سونا بے رکھے جی آ گل بھی سناؤ. آج انہوں نے آپ چھوڑ دیتی. ہوں تو سبحان اللہ بولنی. میں ایک حدیث پاک پڑھ کے گل مکا دینی ہے. انج نہیں اونچا جا بولو سبحان اللہ. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلام حضرت قطادہ رضی اللہ تعالیٰ جنگ لڑدیاں آنکھ چ وجہ تیر تے آنکھ دا ڈیلا آ گیا باہر. آنا تلی تے مصطفیٰ کریم دی بارگاہ. میں دسنا چاہنا کمالات مصطفیٰ تے صحابی جاندے نے ہر شے مصطفیٰ دے بوئے تو لبدی. ہن اکھاں دی بیماری چلی ہے جنہاں دی خراب ہوئیاں نے کتھے گئے نے؟ ہسپتال ہی گئے نے, ڈاکٹراں کو گئے نے. پر اوتے ڈیلا باہر آ گیا ہے. نہ کسی حکیم کول, نہ کسی طبیب کول, نہ کسی ڈاکٹر کول, سیدھا رب دے حبیب کول مصطفیٰ دی بارگاہ. غلام جان دے ادھر رسول ہے, ایتھوں بندے خالی نہیں موڑے جاندے. آگے کملی والے آقا دی بارگاہ یا رسول اللہ آنکھ دا ڈیلا باہر آ گیا, آنا باہر آ گیا. نبی پاک علیہ السلام نے فرمایا قطادہ جی سونیا آنکھ لینی کہ جنت لینی؟ سونیا تہاڈی غلامی تے مانے تے جنت اللہ دے چھڑنی. اچھا اس جملے دا لطف لو بھئی. نہیں جاندے جی کتے بھی کچھ نہیں. حضور فرمایا آنکھ لینی کے بولو, آنکھ لینی کے
میری جو ہوئے جیب خالی تے میں حاجی مقبول صاحب نو آقا منگو جی لاکھ چاہیے کہ 2 تے پلے جو میرے آنا نہیں تے میں پھاڑ کیوں مارا تاڑ کیوں مارا منو جو پتا میں دے جو نہیں سکتا تے منو کہن دی لوڑ بھی بلا تشبیح و تمثیل آقا مصطفیٰ فرما رہے ہیں آنکھ لینی کے جنت زمانے نو دسنا چاہتے ہیں اے محمد دی بار گئے اکھاں بھی لب دی ہیں جنت بھی لب دی ہے یہ تو ہر شے لب دی ہے دعویٰ اس شے دا ہوندہ ہے جڑی بندے دے کول ہوئے تے صحابی بھی ہاتھ جوڑے ہیں کہ یا رسول اللہ جنت تے تو آٹے غلامی دا صدقہ اللہ دے چھڑنی ہے بیوی بچیاں نہ بڑا پیار ہے تے بال بچردار ہے تے آنکھ بھی دے چھڑو آنکھ بھی بولو آنکھ بھی نبی پاک علیہ السلام نے ڈیلا رکھے آنکھ دا اندر این کر کے آنا اتے لایا چلو پنجابی کی گالمت تھوک مبارک لعاب دہن تھوک مبارک لایا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کون ہے دیوالی دے غلاموں میرے نبی نے آنکھ دایا نہ رکھے لعاب لایا لعاب لا کے میرے نبی فرمایا قطادہ درا یکاں کھول میرے آقا دے غلام نے آنکھ کھولی سامنے مصطفیٰ دا چہرہ نظری آ رہا نبی کریم دا چہرہ پہ تک دے عرض کی تھی کملی والیا تیرا ڈیرا واسدار ویڑا واسدار عرض کی تھی کملی والیا میری آنکھ دا نور واپس آ گیا بس گل یہ تھے ختم نہیں ہوئی جناب قطادہ فرماتے میریاں دوویں اکھاں پوریاں ہو گئیاں ایک ہویا کہ جنوں سٹ نہیں لگی جڑی خراب نہیں ہوئی ایک ہویا کہ جڑی میں آمینہ دے لال کولو لئی ہے جنوں سٹ نہیں لگی جڑی خراب نہیں ہوئی جنوں میرے نبی نے آنکھیں عطا کی تھی تجھی آنکھ نے کدے لال ہو جانا کدے خراب ہو جانا پر جیڑی آمینہ دے لال نے عطا کی تھی وہ لال بھی کبھی نہیں ہوئی خراب بھی کبھی نہیں لال بھی کبھی نہیں ہوئی تے خراب بھی کبھی نہیں ہوئی اے آنکھ آمینہ دے لال نے عطا کی تھی ان نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چو ملی آجو حضور دی بارگاہ جو چاہیے مصطفیٰ کریم علیہ السلام دے بوئے تو مل گئے سارے کمال کٹھے کر کے اللہ نے یار نو دے دیتے اس واسطے صاحب ایمان والا ہوئے جڑا زندگی دے ہر معاملے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو حاکم مننے میرے آقا صلی اللہ علیہ وسلم نال اننے واہ محبت کرو حضور نال اننے واہ پیار کرو ہر سال چونکہ میں میلاد شریف سنا کے جانا اس سال میں کمالات مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے چند پہلو احباب دے سامنے رکھن دی کوشش کیتی ہے اے جڑا مہینہ ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آمد دا مہینہ ہے حضور دے میلاد دا مہینہ ہے تے توجہ فرماؤ بھائی میں ایک شعر پڑھ کے پھر وہ جڑا پیر شاہ صاحب کہہ رہے ہیں وہ پڑھ کے پھر بات انہوں سمیٹنا چونکہ میں تے وعدے دے مطابق اپنی تقریر لئی دے مکا تے ہن بس 2 شعر رہ گئے اسی چڑیاں کیوں لانے آ بتیاں کیوں لانے آ لیٹاں کیوں لانے آ تے چلو ساری محفل دے خرچے دی پیڑ کئیاں نو نہیں ہوندی بابے شاہ دیاں بتیاں دی بڑی ہوندی آگے دیاں نے بتیاں لا لئیاں انہیں بنیرہ سجا لیا میں کہہ صرف انہیں نہیں سجایا جس رات حضور ماں دی گودی وچ آئے مکے دی جیڑی گلی چی بھی نگاہ ماری جاندی سی نور ہی نور نظر آؤں مکے دی جیڑی گلی چی نگاہ بھئی نور ہی نور نظر آیا تے سرکار دی اممہ حضرت سید آمینہ فرما دیا میں سرکار نو گودی چکے ہیں تے مکے بیٹھیاں تے ملک شام دے محل پہ بیٹھنی ہیں مکے بے کے ملک شام دے محل تے اسی بھی لیٹا لا کے لوکاں نو دسنے رب رونقاں نے لائیاں اج آمینہ دے ویڑے رب رونقاں نے لائیاں اج آمینہ دے ویڑے رب رونقاں نے لائیاں اج آمینہ دے ویڑے رب رونقاں نے لائیاں
جنت چو حور آئیاں اج آمینہ دے ویڑے انج نہیں یار پہلے بندے تو لے کے آخر تک ہاتھ چوک کے میلادی بن کے پڑھو رب رونقاں لائیاں اج آمینہ دے ویڑے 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 جنت چو حور آئیاں اج آمینہ دے ملائکہ مبارک دین آئے حورا آ گئیاں کملی والے آ گئے اور میرے نبی دے آن دا چاہ تے ڈنگرانوں بھی ہے میرے نبی دے آن دی چاہ ڈنگرانوں بھی ڈنگر خوشیاں منا رہے کملی والے آ گئے اے پتہ نہیں کی میرے ڈنگر نے جنہاں نو آج بھی پیڑ ہے اگر جی کی ہو گیا میں کہا تو آنو کو جو ہے سانو تو جا چڑے ہے سبحان اللہ واہ ایک تو آنو کو جو ہے یا تو آڑے پیو نو ہوگا کو جو ہے تے تو آڑا خاندانی مسئلہ ہے ساڑھا کوئی مسئلہ نہیں آسی خوشیاں منا رہے ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم اممہ حلیمہ سعدیہ دے بیڑے بچپن رسول پہلی چال چلے کملی والے آقا ایک ہاتھ کاندنا تے ایک ہاتھ لایا نبی پاک نے زمین نل تے سرکار رہنا شروع کر دیتا اممہ حلیمہ جے تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نو پہلی بار چل دیاں بیکھیا تے اممہ حلیمہ پکڑ کے سینے لان کے کہتی وے باقیاں چالا والیا ذرا ہولی قدم ٹھکایا کرے یہ باقیاں چالا والیا باقیاں چالا والیا ذرا ہولی قدم ٹھکایا کرے گودی میری ویچ کھے بلے میں تو گودی میری ویچ کھے بلے بے تو پار نہ کھیٹن جایا کر گودی میری ویچ کھے تو پار مکھے تن جایا کر تانے میرے آقا دا منہ تے متا چمکے کہندیاں وے تو چڑے جوانی خیر دی تینوں نظر نہ لگے خیر دی وے تو چڑے جوانی خیر دیوے تو چھڑے جوانی خیر دیوے تو چھڑے جوانی خیر دی نظر نہ لگے خیر دی وے تو خیران سونیا اپنا آپ بچایا کر غیران کولو سونیا میں تو غیران کولو سونیا اپنا آپ بچایا کر باقیاں چالا والیا ذرا ہولی قدم ٹھکایا کر گود میری ویچ کھیٹ لے میں تو پار نہ کھیٹن جایا کر تن پیار
کر کے کہدیاں نے وے میں صدقے تیرے لیکھ دے چند سورج تینوں ویکھ دے وے میں صدقے تیرے لیکھ دے چند سورج تینوں ویکھ دے تینوں میں بھی منا کے ویکھ لواں تینوں میں بھی منا کے ویکھ لواں تو کدے کدے رس جایا میرے نبی نہ پیار کرنا میرے آقا نہ محبت کرنی تو صاحبو محبت مصطفیٰ دا نائی ایمان ہے میرے نبی نال انیوا محبت کرو میرے نبی نال پیار کرو حضور دی غلامی قبر تے حشر بخشش دا سامان ہے میرے آقا دا پیار لے کے مر جاؤ دنیا تے بھی خیر ہے قبر تے بھی خیر ہے حشر تے بھی خیر ہے اللہ کریم لگیا بن واہ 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 ماشاءاللہ سیرا پڑھ لیے نو بھائی معراج شریف دی رات تے میرے نبی دی سواری لا مکانہ بن جا رہی ہے جنت سج گئی حوراں سج گئیاں تے حوراں دی سردار ساریاں حوراں نو اکٹھے کر کے کہندی ہے کملی والا معراج تے آ رہا ہے چلو سرکار دا استقبال کریے تے نالے حضور دے سہرے پڑھیے اے ہر بندے نو آندا ہے کسے دور چالم لوہار پڑھدا سی چمٹے نال لیکن ساڈا چمٹے نال بھی کوئی تعلق نہیں تے چمٹے والیاں نال بھی کوئی تعلق نہیں پر اے ہے میرے نبی دی نات ہے معراج شریف دی رات میرے نبی دی سواری لا مکانہ وال چلی تے حوراں دی سردار ساریاں حوراں نو لے کے کہندی آؤ ساریاں حوراں دی نبی دا رل مل انجن یار سارے پڑھنے آؤ ساریاں حوراں دی نبی دا رل مل سیرا گائیے تو رات معراج دیے کملی والے دی زیارت پائیے اوڑا رب دا اج مہمان سیو بول نبیاں دا سلطان سیو اوڑا رب دا اج مہمان سیو بول نبیاں دا سلطان سیو اونوں سدیا رب رہے مان سیو چلو کرن سلامی جائیے آؤ ساریاں حوراں دی نبی دا رل مل سیرا گائیے اللہ پاک نے عرش سجائے نے در جنت دیکھلوائے نے اللہ پاک نے عرش سجائے نے در جنت دیکھلوائے نے آج عرش احمد آئے ہیں آج جو منگیے سو پائیے آؤ ساریاں حوراں دی نبی دا رل مل سیرا گائیے رب سدیا سنوڑے کل کل کے چلو ست رکھ لو یہ رامل کے رب سدیا سنوڑے کل کل کے نی رب سدیا سنوڑے کل کل کے چلو ست رکھ لو یہ رامل کے اودا استقبال کرو چل کے نہیں اودا استقبال کرو چل کے بڑی شان دے نال لے آئیے آؤ ساریاں حوراں دی نبی دا رل مل سیرا گائیے او آج اسبار پورا کیے او دے سیر تے تاج لالا کیے نیو آج اسبار پورا کیے او دے سیر تے تاج لالا کیے او حوضے کوثر دا ساقیے نیو حوضے کوثر دا ساقیے نیو حوضے کوثر دا ساقیے نیو حوضے کوثر دا ساقیے چل
چلو چل کے پیاس بجھائیے آؤ ساریاں حورانی نبی دارال مل سے گائیے تو رات معراج دیے کملی والے دی زیارت پائیے آؤ دیکھیے عرب دے ماہی نو اس سونے عرش دے راہی نو آؤ دیکھیے عرب دے ماہی نو اس سونے عرش دے راہی نو نیا دیکھیے عرب دے ماہی نو اس سونے عرش دے راہی نو جتنے مونے ازاد الہی نو جتنے مونے ازاد الہی نو جتنے مونے ازاد الہی نو اندے صدقے واری جائیے آؤ ساریاں حورانی نبی دارال مل سے گائیے تو رات معراج دیے کملی والے دی زیارت پائیے صدا و صدا روے تیرا دوارا یا رسول اللہ جتے ہندے غریباں دا گزارا یا رسول اللہ کسے نو مان دولت تے کسے نو ہے عبادت تے سنیاں نو صرف تیرا سہارا یا رسول اللہ اے کسے بندے جانا نہیں جن بیٹھے ہو انجی بانا تسی بھی بیجو بیجو تساں بھی سارے ادھر والے بھی بیجو اجے محفل جاری ہے میرے تو بعد بڑے خوبصورت خطاب نے اے واحد سال بعد بونس ہوندہ ہے پیر شاہ زادی محفل دے ایک تو بعد دیکھ عالم دین تو قبلہ پیر صاحب دا خطاب بھی بڑا خوبصورت ہوئے گا اور نال حافظ غلام یاسین مشتاق احمد سلطانی اونا دا خطاب بھی بڑا خوبصورت ہوئے گا سارے سنگیاں جی محبت نہ بیٹھے رہے